ملتانی شیر، جناب چاچے لیلے گجر دے صاحبزادے لخت قادری صاحب، پہلی ریڈ جی، بٹ کبڈی کلب دی جی، جاپھی نویں لاہور دا جی۔ کوڈی شروع ہو چکی ہے، مان سمان کھلاڑی ارشاد کھوڑا صاحب، توجہ۔ پہلی کوڈی، پہلا جپھا نویں لاہور دی طرفوں۔ تاڑیاں جی، تاڑیاں نال حوصلہ افزائی کرے آئی۔ ہمارے سیزن چیف گیسٹ مہر ارباز وکی سیال، انشاءاللہ تعالیٰ وہ بھی پہنچیں گے۔ اسی ویلکم کرتے ہیں۔ چلو جی، سید پیر رئیس شاہ مرشد صاحب، ویلکم کرتے ہیں جناب واجد علی ملنگ، واجد علی ملنگ، ہمراہ جناب مشتاق قادری صاحب۔ ہاں، چلو جی، بٹ کبڈی کلب دا نوجوان۔ اگے چار ویرے۔ چل چل، دوڑ لا لے، لا لے۔ ہاں، ٹھیک ہے، دھک لے آ، لے دھک۔ ہاں جی، ویلکم جناب واجد علی ملنگ صاحب، مشتاق قادری صاحب، اپنی آمد تے 200 روپے حوصلہ افزائی، شکریہ، بڑی مہربانی۔ قادری صاحب زندہ باد، ویلکم، بڑی مہربانی جی۔ ہاں جی، کوڈی زندہ باد، میلہ مالک زندہ باد جی، بانی ٹورنامنٹ جناب سید پیر فیضان عباس اور شانی شاہ۔ منڈا گجراں دا، منڈا گجراں دا، چوہدری علی مدد، توجہ، ناگرا صاحب توجہ جی، شکریہ۔ جناب طالب دعا واجد علی ملنگ مملک پنج۔ تسی یار ایتھوں ہٹ ونجو آ، کیڈی گل ہے۔ کتنا؟ ثاقب سپ، جنے جپھے کرے، استاد کلیم اللہ نوں۔ ویلکم کرنے جی مہر قمر جلیانہ سیال، انہاں دے نال جناب رب نواز نائک کالی صاحب، ست بسم اللہ، کوڈی گراؤنڈ آمد، ویلکم۔ چل منڈا چل، او توں نہیں بن سکدا، توں نہیں بن سکدا نیو خان۔ اللہ دی قسم ہے، جیہڑا تاڑی نہ مریسی، اوہنوں خورک اسی۔ ایہہ تاڑیاں دے بھکھے نیں۔ شابا کوڈی شابا۔ چل بھائی چاچے لیلے دا منڈا، منڈا گجراں دا۔ چل بھائی، چل، کوڈی زندہ باد جی۔ استاد رنگ علی۔ یہ کیمرہ کدھر؟ کیمرہ؟ ہاں۔ کیمرہ دکھا۔ بڑی مہربانی، مہر فیصل سدھرا پبلک 200 روپے حوصلہ افزائی۔ انشاءاللہ تعالیٰ اج دے مہمان خصوصی چیف گیسٹ تھوڑی دیر توں بعد تشریف لے آؤن گے جی، مہر ارباز وکی سیال۔ کم۔ قمر ریڈر۔ قمر مسیحی۔ چل بھائی، چل بھائی قمرا چل۔ چھیرا ونڈ کھانا، ہاں ونڈ کھانا۔ پوائنٹ۔ ایہہ لائیو ٹورنامنٹ سپورٹس نواں لاہور۔ دوسریاں ٹیماں برائے مہربانی کٹاں کرو جی، دوسریاں ٹیماں مہربانی کرو۔ Live kabaddi tournament. چاچا نور حافظ آباد، جتھے کتے وی ہن، میری سائیڈ تے آ جاؤ، اسٹیج دی زینت ہو جی۔ جیو سید پیر رئیس شاہ آف حافظ آباد آف لکھیا۔ چاچا نور آف لکھیا، جتھے وی ہن، اسٹیج دی زینت ہو جی، مہربانی۔ چلو جی، چلو۔ شکریہ، مہربانی۔ ارشاد کھوڑا پاک آرمی، انشاءاللہ تعالیٰ اسے نویں لاہور دی، اسے پنجاب پبلک سکول مان سمان کبڈی کران گے جی۔ یار، پچھوں ونجو کدائیں، اگے دیگاں لتھی ہوئیاں۔ خدا دا نام ہے، مینوں تاں خالی چھڈ دیو۔ چل رانا، چل۔ چل منڈا رانا لا۔ واہ رانا واہ۔ ویلکم چوہدری سیف گجر آف سعودی عرب۔ پچھلے ٹورنامنٹ تے وی ایہہ پہنچے سن، اوتھے وی اسی آپسی گجراں دا میلہ سی، فقیر دی رونق سی۔ ویلکم چوہدری سیف گجر آف سعودی عرب، زندہ باد۔ کوڈی گراؤنڈ آمد، ویلکم جی۔ بانی ٹورنامنٹ سید پیر بابا فیضان آباد شاہ آف چاندی شاہ، ہمراہ میاں عمران صاحب، تجمل بھائی اور توقیر عباس قریشی اور بندہ ناچیز تہاڈی خدمت وچ حاضر، مظفر عباس حیدری۔ دونوں ٹیماں مہربانی کرو جی، دونوں ٹیماں برائے مہربانی۔ ٹائم گھٹ ہے۔ فیاض نیو خان آف لندن شریف۔ ایہہ اوہ گراؤنڈ ہے جتھے توں فٹ بال تے گول مرینا، اج پتہ لگدا گول کرینا یا چور کرینا۔ چلو جی چلو، مہربانی کرو، کٹاں کرو۔ اس توں بعد والی بال وی کرانا ہے، فل اوپن ہے۔ تعاون کرو ساڈے نال کوڈی والے، مہربانی۔ لائیو نواں لاہور سپورٹس لائیو ٹورنامنٹ۔ ملک ثاقب کبھار، مان سمان اس اندر دوسرے دن۔ شادو گھوڑے دے مقابلے چ ایدوں دوسرے دن مان سمان کوڈی پنجاب پبلک سکول دی دھرتی تے جی۔ بڑی مہربانی، شکریہ، مہربانی واجد علی عمران صاحب، ہمراہ جناب مشتاق عباس قادری صاحب، رئیس صاحب لاہور، بڑی مہربانی میاں عمران الحق۔ ہاں، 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 رئیس صاحب۔ سوہلا جٹ فوجی جی کلیم اللہ، کاکا 337۔ چل بھائی، چاچے لیلے دا منڈا۔ ہاں، ہاں، گجرا، دے دے لوگو، گجر نوں دے دے۔ اک نے پھڑنا، دوناں نے نہیں پھڑنا۔ ونڈ کھانے۔ ہمراہ جناب پیر بابا فیضان آباد شاہ، شادی شاہ، اپنی اچھی سیٹنگ تے، اپنی اچھی گراؤنڈ دی سیٹنگ تے مبلغ 500 روپیہ، حوصلہ افزائی، شکریہ۔ اسی شکریہ ادا کرنے ہاں استاد سعید دلیانہ سیال دی۔ ہاں جی، سید انعام دتا ہے قاسم علی ملنگ نے، 200 روپیہ، حوصلہ افزائی سید دی۔ شکریہ۔ جتھے وی اسی گئے ہیں۔ علی گجر توجہ کر۔ ہاں بھائی، ہاں بھائی گجرا، ہاں۔ منڈا گجراں دا۔ ادھر دیکھ، جیہڑا ہور گجراں دا حق رکھدا، اللہ کریسی، اوہنوں کھڑے دیسی۔ واہ علی واہ۔ چسا انعام لے بھائی گجرا، انعام لے۔ قاسم علی ملنگ کول اپنے پیسے وصول کر گجرا۔ بھج گیو، آ رہی شاہ، آ رہی شاہ، تیری کوڈی صدقے، تیری کوڈی صدقے۔ گجرا دا۔ بھج کے، بھج کے۔ ہاں جی، کوڈی تکڑی ہو گئی جی۔ شابا پیرا، شابا۔ چل رانا، چل۔ قاسم علی قریشی صاحب اپنے مکمل سنگت نوں ویلکم کردے چوہدری علی گجر، ملک شہزاد صاحب، ناگرا دور، رئیس احمد گڑھ شریف۔ انشاءاللہ تعالیٰ اس کوٹی والی بال شہید حضرات واسطے اعلان ہے، فلڈ لائٹ ٹورنامنٹ فل اوپن اج رات بامقام نئی کالونی۔ شکریہ جناب۔ شکریہ ماجد علی ملانگ، شکریہ، مہربانی۔ سعودی عرب۔ چل گجرا چل۔ اج تیرے میرے چاچے تے پتریر تے مسیر آئے ہوئے نیں۔ بندے لکیراں ٹوکدا ہے۔ اے میرے والے پاسے ٹیماں آؤ جی، ٹیماں۔ وڈیاں ٹیماں برائے مہربانی گراؤنڈ وچ پہنچو جی۔ شکریہ جناب استاد سعید صاحب، مکمل ٹیم نوں ویلکم۔ آہا۔ اگلیاں دونوں ٹیماں پہنچو بھائی، مہربانی کرو۔ اگلیاں دونوں ٹیماں، اگلیاں دونوں ٹیماں برائے مہربانی۔ انشاءاللہ فلڈ لائٹ والی بال فل اوپن بانیٔ ٹورنامنٹ سید پیر بابا فیضان آباد شاہ، ہمراہ جناب میاں عمران الحق تجمل بھائی اور بندہ ناچیز مظفر عباس حیدری، ہمراہ توقیر عباس قریشی، شان عباس قریشی۔ چل پیرا چل، چل پیرا چل، تیری اپنی دھرتی ہے، کر سکنا بدمعاشیاں۔ تیرا دیش ہے، تیرا وطن ہے۔ اگلیاں دونوں ٹیماں آؤ جی، مہربانی کرو، فقیر دی رونق بناؤ جی۔ حافظ صاحب ٹیم لے کے آؤ، حافظ صاحب مہربانی کرو۔ کبڈی نہیں کرو۔ جی، ویلکم کردے جی غلام عباس قریشی، اپنے بھرا دے اچھے انتظام تے مبلغ 200 روپے، حوصلہ افزائی، بڑی مہربانی۔ ویلکم کردے جی سٹیج دی زینت بابا محمد علی صاحب، ہمراہ بابا منظور صاحب، بابا اقبال، انہاں نے نقد، بابا منظور زندہ باد۔ اگلیاں دونوں ٹیماں پہنچو، پہنچو بھائی جان، پہنچو۔ ساڈا ایہہ میچ فل اوپن۔ تعاون کرو کمیٹی نال، مہربانی نے۔ چل بھائی۔ ویلکم کردے جی مرزا وسیم مغل صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ چل گجرا چل۔ آ گجرا، آ گجرا۔ چل بھائی، منڈا رانے والا جی۔ اور تہاڈیاں توڑ آ کے میں منتاں کراں، اپنیاں دونوں ٹیماں مہربانی کرو۔ ویلکم کردے جی ارشاد گھوڑے دے والد محترم بابا منظور صاحب، کوڈی گراؤنڈ آمد، welcome. Point ودھ کھان۔ گن پیسے گن، تکی پیسے گن، اج ویلا واں حامیاں توں، اج ویلا واں حامیاں نہیں کر کے پتہ لگ ونجے میچ کیویں ہوندے جی۔ ویلکم شان جٹ صاحب، فخر پاکستان، جناب فخر بھائی۔ چل، دنیا کچھ نہیں آندا تینوں ایہہ۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ شاباش۔ استاد سعید، استاد جی، آ وڈیاں ٹیماں تے کجھ اپیل کرو آ۔ آ بھائی آ، شیریا، ودھ کھانیا، ودھ کھانیا نہیں۔ شکریہ، مہربانی۔ فخر پاکستان، فخر نواں لاہور، چوہدری شان علی جٹ صاحب، ہمراہ فخر صاحب، جناب پنوں جتھے مرضی رک، میں تینوں ویکھ لینا، پنوں جتھے مرضی رک۔ توں لوہار دے مگروں لک تے بھاویں کسے جٹ دے مگروں لک۔ ڈاکٹر منا صاحب۔ ہاں جی، سید پیر رئیس شاہ ریڈ تے جی۔ اگلیاں دونوں ٹیماں سانوں دسدیاں نیں پئیاں، پتہ نہیں پہلاں تسبیح پڑھدیاں ودیاں یا دیگاں دھری ودے۔ اچھا جی، اوکے جی۔ میچ 20 دے پنج پنج، پنج گیماں ہونیاں 20 دیاں پنج پنج۔ چل، چل۔ ہاں، ٹھیک ہے، مار دے، مکا دے کم۔ چل بھائی چل، گجراں دا منڈا، چاچے لیلے دے نورو چچا لخت جگر۔ آؤ جانا جی، بھائی آ۔ ویلکم سید پیر بابا عارف حسین شاہ، اسٹیج دی زینت موجود، عارف حسین شاہ۔ اگلیاں دونوں ٹیماں آؤ جی، اگلیاں دونوں ٹیماں مہربانی کرو۔ چل رانا۔ کاکا 337۔ کھچ مار، کھچ ادھر۔ پوائنٹ نویں۔ بعد نماز عشاء فل اوپن میچ والی بال ٹورنامنٹ نئی کالونی فقیر دی رونق دوبالا ہوسی انشاءاللہ۔ اس توں بعد مان سمان عید دے دوسرے دن قومی میچ پنجاب پبلک سکول دی دھرتی تے، اور انشاءاللہ تعالیٰ اس توں بعد پاک آرمی، اوہ وی مان سمان کران لگے جی، انہاں دی اناؤنس ہوسی جی۔ اسی ویلکم کرنے جی ارشاد گھوڑے دے والد محترم بابا منظور سائیں۔ محمد گرو جی۔ پیچھے آ جا، پیچھے۔ پیچھے آ جا، پیچھے، ہاں۔ چل پتر۔ ہاں جی، کوئی چھاٹا بھی نہیں ہے۔ منڈا ہر